حضرت امام حسین پاک جدو مدینہ چھڑیا بس دے گھر کوئی نہیں چھڑدا تو تھوڑی جی ڈلے کھولو نا سانس پڑا کھچ رہے تھوڑا جی تھوڑا پیار نہ تھوڑا جی اور کھولو بس دے گھر کوئی نہیں چھڑدا جی میرے مولا حسین نے شام دے علاقے چو کوفے وچو جڑے خط آئے مولا حسین تے پیر علی دے مانیاں دے آئے نے یاد رکھن والی گل ہے اینو یاد رکھیا پلے بن لبیا جڑے مانی آئے نا پیر حسین دے حسن بادشاہ دے اور مولا علی پاک دے مانی آئے کوفہ سارا ہی آپ حضور دے دور چلی کوفے دے گورنر رہے حضرت مولا علی شیر خدا دے اتھے مرید بہت زیادہ ہے انہاں خط لکھے کہ اساں یزید دی بیعت لو نہیں کرنی اسی تانگا یزید تو تے تسی شریف لیاؤ اسی تواڈے ہتھاں تے بیعت کرنی آپ نے مڑ بھی آپ قصد نہیں کیتا جاندا آپ نے اپنے بھائی دے بیٹے امام مسلم نو بھیجیا مسلم بن عقیل جائزہ لین واسطے آپ اتھے چلے گئے جدو گئے نا تو ایک دن نے 13,000 بندے آپ دی بیعت کی دوسرے دن 17,000 بندے آپ دی بیعت کی اس طرح کل ملا کے 40,000 تک لوگوں نے حضرت امام مسلم دے ہاتھ بیعت کر لیا کسی تواڈے مگر ادو یزید نو قید ہو گئی وچو سپاہی بننا ہو جا کیا بہن کر کے مدینیوں بندہ آیا تے او امام حسین پاک گلیا ان دے ہتھاں تے لوکاں بیعت کر لئی ہن چس حضرت دی گل اس لیے بجی ہائے حسین دے مانی ہائے مولا حسین دے نال پیار کرن والے جیڈا بھی ڈر پیا کھڑا جنہ بیعت کیتی آئی ٹک تے جان آندے اسی حسین دے اگے مرنا یا اسا حسین والیاں دے نال گل پترا اتھے ساری مک جاندی ہے اللہ دا واسطہ ہے جڑے مجرم بڑائی بیٹھے نال سنت نو بھئی اوتھے مسلماناں صادق ماریا کوفے زیادہ ہائی اکثریت حضرت مولا علی دے مریداں امام حسن دے مریداں دی اہل بیت دے حبداراں دی آئی اے میرے کول کتاب وچ لکھیا کھڑا ہے کہ امام حسن پاک نے خود فرمایا کہ مینوں جڑا قتل کرن دا ارادہ کیتا ہے اور مینوں شہید کرن دا ارادہ کیتا ہے او اہل تشیع نے سر نال کیتا ہاں احتجاج دے جلد نمبر 2 صفحہ نمبر 334 دوتے لکھیا 43 دوتے لکھیا پیا اے میرے کول ہینڈ رائٹنگ ہوئی پئی اے آ میں اوت ورکے دورے کیتے یعنی اوتھو انصاف دی امید کوئی نہیں اللہ اکبر کبیر حضرات 70,000 بندہ بیعت پیا کردا کم از کم کوئی 40,000 وچوں کسے 40,000 لکھیا کسے 70,000 لکھیا کسے 23,000 بیعت کرن والے دا نام لکھیا ہے مولا حسین پاک نے قید لین واسطے جدوں امیر مسلم نو بھیجیا ہے اودوں میرا ویر وطن چھڈنے بڑے اوکھے ہوندے نے ادھروں حضرت امام مسلم نے خط لکھ چھڑیا جی حالات ٹھیک نے بڑا سکون ہے بڑا امن ہے تواڈے لوگ دیدار کرن واسطے تڑپ رہے نے ادھروں میرے مولا حسین نے علی اصغر نو بھی چا لے آئے سیدہ سکینہ نو بھی نال لے آئے حضرت سیدہ زینب نو بھی نال لے آئے نبی پاک دا سارا خاندان تیار ہویا ہے اے بھی یاد رکھیا ہے سجنوں جڑے بندے اعتراض کردے نے کہ مولا حسین دا ٹبر اودوں کربلا ول ٹریا تے صحابی نال نہ اللہ دی قسم ہے قرآن پاک میرے سر تے رکھو میں گنے نہ تانوں صحابہ دے نام او 53 صحابی رسول میرے کریم نبی دی اولاد دے نال گئے نے صحابی تے تابعین صحابہ دی اولاد مولا حسین دے نال گئی ہے مولا حسین اعلان کیتا میں جنگ لڑن نہیں جا رہا میں لڑن نہیں جا رہا مینوں بلایا گیا میں جا رہا ہوں میرے مولا حسین ٹر پے نے رات اقتدار نال میں اختصار نال عرض کردا جاواں میرے کریم نبی دا نواسا حسین نکے نکے بچیاں نو لے کے ادھی رات دے ویلے امام حسین نانے دے روضے تے آ گئے نے رات نو نکلن دی بجائے آئی فرمایا میری بہن زینب نو اج تک اس غیر دی نظر نے نہیں ویکھیا میں رات دی طریقے وچ نکلا مولا علی شیر خدا دیاں بیٹیاں نواں ٹر پئیاں نے میرے کریم نبی دا نواسا نانے دے روضے تے گیا ہے ہاتھ جوڑ کے آندا اللہ حافظ نگری نانے دی میں سفر طویل تے جاواں میرے مولا حسین نبی پاک دے حجرے مبارک دے سامنے ہاتھ جوڑ لینے ہاتھ جوڑ کے اکھاں وچ آنسو جاری نے آندے نے اللہ حافظ نگری نانے دی میں
سفر طویل تے جاؤں سڑے آجد زہرا جائیاں دے وچ کربل ڈیرا لاؤں علی اکبر اصغر تے قاسم نالے اپنے لال کو ہوا انج میں شرطائی نہ کوئی پڑسی جی میں اج قرآن سناؤں میرے مولا حسین اپنے نانا دے روضہ پاک دے حجرہ مبارک تے چلے گئے نے میرے لاجپال حسین نانے نو سلام کرن تو بعد جدوں پیشاں ہٹے نے سجدہ زینب ہاتھ بن لینے فرمایا ویرا آخری بار آ جا لوریاں دے والی ماں زہرا نو سلام کر آئیے او میرے ویروں وطن چھڈنے بڑے اوکھے ہوندے نے او تھاواں بھی چنگیاں لگدیاں نے جتھے بچپن گزرے آئے ہوئے میرے مولا حسین نے بہن دے سر تے ہاتھ رکھے آئے چلدیاں چلدیاں زہرا دی قبر آ گئی ہے میرے مولا حسین ماں دی قبر دے پیرانے پاس کھلو گئے نے آکھیا اماں آوید میں اصغر بھی لے چلے آواں میں اکبر بھی لے چلے آواں اماں دعا دیوی میرے ویرو میرا حسین اپنا خاندان لے کے ٹر چلے آئے صحابہ بار طریقی دے اندر رات دے گھنیرے وچ دور کھلوتے ہوئے نے آل بیت دا قافلہ ٹرن لگا ہے میرے قریب نبی مدینیوں نکل گئے نے مدینیوں نکل کے میرے حسین ہاتھ جوڑ کے پیاندے نے ہاتھ جوڑ امام نے عرض کی تھی آقا تیرا حسین ذی شان چلے آ تیری مور نبوت تے چڑھ کے بین والا چڑھنے دے تے پڑھن قرآن چلے آ آویخ لے سکینہ تے شہر بالو نالے اکبر زوان عباس چلے آ اساں پھر مسافرہ نہیں آنا تیرے دین تو ہون قربان چلے آ میرے ویروں میرے حسین واری واری نانے دے روزے تے ماں دی قبر تے جا کے سلام پہ کر دینے آواز دے دینے آلہ مدینے والے میں تر چلے آواں میرا حسین کچاوے پھر کے کربلا دے ٹبیاں تے تر چلے آئے میرے لاجپال حسین سفر بن سلختے سفر بنے آئے نال بچے بھی نے صحابہ بھی نال نے مکہ پاک دی دھرتی آ گئی 9 ذی الحج نو کافی مرخی لکھ دینے کہ 7 ذی الحج نو 8 ذی الحج نو میرا حسین مدینے دا سفر مکہ سفر کر کے کربلا ول جا رہا ہے لوگ حج کرن جا رہے نے میرا حسین مکہ چھڑ کے جا رہا ہے میرے ویروں وطن چھڑنا بڑے اوکھے ہوندے نے نانے دی ولادت گاول میرا حسین آخری سلام کرن جا رہا ہے مکے والے نو الوداع کردا جا رہا ہے میرے لاجپال حسین کربلا دے ٹبیاں تے ڈیرے لا لے میرے لاجپال حسین آن والے مسافر کولوں پوچھ رہے نے ایتھوں پیر پٹن اگاں بڑا اوکھا ہے دسو کیڑی جائے آ گئی ہے دسیا گیا اس مٹی نو اس میدان نو کربلا آندے نے میرے حسین فرمایا عباس قافلہ روک لا جتھے نانے بشارتاں دتیاں آئیاں او دھرتی آ گئی ہے اس دھرتی پہ میرے اکبر جدا ہو جانا ہے میرے اصغر جدا ہو جانا ہے میرے عباس جدا ہو جانا ہے میرے پیر بابا عرفت سلطان فرماندے نے شالا کوئی مسافر نہ تھی تے ککھ جنا تھی بھارے
دے ریگستان تے ڈیرے لا لے غازی عباس اگاں ود کے پوچھدے نے آقا حسین ایتھے سواریاں روک لیاں نے فرمایا جڑی میرے نانے بشارت دتی آئی کربلا دے ٹبیاں دی اے او مٹی کربلا والی آ گئی ہے ہوا دے وچوں صحرا وچوں آواز آئی حسین میں بڑی سخت ایتھے پیر کسے دے نہیں لگنے میرے حسین زمین تے ٹھوکر مار کے آکھیا بے شک تو بڑی سخت ہے پر علی دے لال زہرا دے لال نے قدم جمائے نے انج دے ڈیرے لا چھڑے نے قیامت تک کربلا محلہ فیدا رہے گا بڑے جگتے لوگ آئے بڑیاں بڑیاں ہستیاں دے نام آئے مٹ گئے پر میرے مولا حسین نے کربلا دے ٹبیاں تے انج دا پیر جمایا دس چھڑے آیا جو دنیا لکھاں لوگ لکھاں کروڑا لا کے میرے مولا حسین دی دھرتی دا نعرہ دیدار کر دیئے تے نہ لے آندیے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا میرے مولا حسین نے سارا خاندان سپرد خدا کرنے تو بعد ایک کوئی اللہ کی عرض کی تھی مولا میں کچاوے بھر کے لے آیا مدینیوں میں سارے ویلے کر چھڑے نہیں ہن تیری رضا تے حسین راضی گے ماں بھی یہی دعا کر دی اللہم آت الحسین صبرم و اجرا بابا علی بھی یہ دعا کر دائی نانا بھی یہی دعا کر دائی ایک دن بلال پاک پوچھیا حضور تسی حسین دا بوسہ لیندے ہو گردن تو حسن دا بوسہ لیندے ہو لباں تو تے نال پیشانی تو حسین نو چمن دا تے ملن دا رنگ وکھرا ہے میرے کریم نبی فرمایا بلال میں کس ویلے تینوں دساں حسین نو میں کیوں سینے لا کے گردن چمنا مینوں کربلا دے ٹبے نظر ہوندے نے جتھے میرے حسین دی دوڑ تن نالو جدا ہو سی میرا حسین کربلا دے ٹبیاں تے شہید ہو سی جدوں بے ایمان نو کھنجر مار سی میرے ہونٹاں دی ٹھنڈک نال میرے حسین نو تکلیف کم ہو سی ہاں جی ہر شے دیکھ کے میرا حسین نہیں ڈولیا میرے مولا حسین نے ہر شے دیکھ کے باطل دے کے سر نہیں جھکایا اللہ پاک کے دعا کرو اللہ شاءاللہ سانو آباد رکھے تے باطل دی نظر تو محفوظ رکھے حق دا ساتھ دینا ہے بچے ہمیشہ سنی بچے ہو سنی ماواں دے لالو اپنے ماں پیو دا شکریہ ادا کیتا کرو کو اہل سنت تسی جنم لے آئے اللہ کرے مرن تو پہلے بھی مردیاں تک اللہ تعالیٰ سانو اہل سنت چ رکھے پھر قبر چ مولا حسین بھی بیڑے پار کرے سی حسین دا نانا بھی بیڑے پار کرے میرے بچے آپ